والی اکھ پتہ لگتا ہے مدینے دے پہاڑا کے مری کیڑی چیز ہے ہوئے جے ایمان والی اکھ پتہ لگتا ہے مدینے دے پہاڑا کے مری کیڑی چیز ہے حضرت سی وقار کون بلال کولیاں تے اگ تے تپتی ریت تے پتھنا تے قلعہ تے حق دی صدا قربان تیرے تے بلال گلا تے بھی بولے پتھر تے بھی بولے تپتی ریت تے بھی بولے تیرے تھلے دری بچھائی تو تم بھی نہیں بولنا بول سبحان اللہ ایک باری پھر بول سبحان اللہ حضرت سی وقار کیتا عشق بلال نے دل لا کے کیتا عشق بلال نے دل لا کے کافر کہن چھج کلمہ مارن پتھر وچ تلیاں دے کہن لا کے بلال کیا میں کلمہ نہیں چھڑنا اور